اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ دروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالی ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے۔ قرآن مجید اندر اللہ رب العالمین نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیر دا ذکر فرمائے۔ ویسے تے سارا قرآن نبی پاک دی عظمت شان مقام مرتبے اندر جے میرے مصطفیٰ تبلیغ کرن تے اللہ قرآن بنا دے، جے میرے مصطفیٰ غار حرام در ہون تے اللہ قرآن بنا دے، جے میرے پیغمبر غار ثور اندر ہون تے اللہ قرآن بنا دے، جے میرے مصطفیٰ بدر اندر ہون تے اللہ قرآن بنا دے، میرے نبی احد اندر ہون تے اللہ پھر بھی قرآن بنا دے، میرے مصطفیٰ خندق اور حنین اندر ہون تے اللہ پھر بھی قرآن بنا دے، میرے پیغمبر بیت اللہ فتح کرن تے اللہ قرآن بنا دے، میرے مصطفیٰ دے گھر اندر ناراضگی ہوئے تو اللہ قرآن بنا دے، پیغمبر گھر وچ بیٹھ کے مسکران تو اللہ قرآن بنا دے، میرے پیغمبر قدم چکن تے اللہ قرآن بنا دے، میرے مصطفیٰ قیام کرن تو اللہ قرآن بنا دے، میرے محبوب پیغمبر سجدہ کرن تے اللہ قرآن بنا دے، میرے محبوب پیغمبر دی ایک ادا اللہ دا قرآن ہے۔ پیغمبر مکے اندر پھر بھی رب نے قرآن اندر ذکر فرما دیتا، پیغمبر مدینے اندر اللہ نے پھر بھی قرآن اندر ذکر فرما دیتا، پیغمبر اللہ دی زمین تے اللہ نے پھر بھی قرآن اندر ذکر فرما دیتا، پیغمبر اللہ نال ملاقات چلتا آسمانہ تے جان اللہ پھر بھی قرآن پڑھا۔ مکمل قرآن محبوب دی سیرت اندر ہے، نبی دی شان اندر ہے۔ اسی آکھنے او قرآن قرآن ہی نہیں جدی اندر مصطفیٰ دا ذکر نہیں، جدی اندر نبی پاک دا شان نہیں، قرآن ہے ہی ہوئے جدی اندر تذکر مصطفیٰ ہے صلی اللہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے ہیں سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ رب العالمین اعلان فرما دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پیغمبر کا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر دے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیرے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمان گے۔ میرے مصطفیٰ تے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیری دنیا بھی سونی بنا دیں گے، اللہ تعالیٰ تیری آخرت بھی
بھی سونی بنا دیں گے۔ اللہ فرماتے ہیں میں اللہ اپنے مصطفیٰ تے درود پڑھنا وا، میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھتے ہیں۔ اے ایمان والیا جدوں تیرے سامنے وضحا دے مکھڑے والے دا نام آوے، واللیل دیاں زلفاں والے دا نام آوے، علم نشرح دے سینے والے دا نام آوے، والعصر دے زمانے والے دا نام آوے، انا آتینا کل کوثر دے حوض والے دا نام آوے، یاسین دیاں سرداریاں والے دا نام آوے، طٰہٰ دی پیشانی والے دا نام آوے، وما ارسلناکا الا رحمتا للعالمین دی رحیمی والے دا نام آوے، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ دے اخلاق والے دا نام آوے، سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى دا نام آوے، جدو تیرے سامنے قد نرا تقلب وجهک بالسماء دیاں علامہ والے دا نام آوے، تو بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ مالک کائنات فرماتے ہیں ان اللہ يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ نبی پاک کا نام ہے تے کی کہنا ہے صلی اللہ، مل کے بولو صلی اللہ۔ آپ سے درود پڑھو گے اللہ تعالیٰ اس جہان اندر بھی عزت رن نوازے گا، اللہ اگلے جہان اندر بھی عزت رن نوازے گا، کیونکہ جڑا نبی پاک تے لڑ لگ جائے اللہ کو ضائع ہون دیندا نہیں۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والیا امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانے توجہ کرنا۔ مالک کائنات فرماتے ہیں سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام، پاک ہے او ذات جنہیں رات دے کچھ حصے دے اندر، پوری رات اندر نہیں، رات دے کچھ حصے دے اندر اپنے محبوب پیغمبر نو سیر کرائی، مسجد حرام تو مسجد اقصیٰ تک نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سیر کرائی، مسجد اقصیٰ تو سطح آسمانہ تک میرے پیغمبر نو سیر کرائی۔ پاک ہے او ذات امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر بیان فرما دینے، ایک دن میں حتیم اندر لیٹے آسا، ایک رات میں حتیم اندر لیٹے آسا، اپنی رات دا بیلا ہوئے آسمانہ تو آواز آئی، اے میرے پیارے جبرائیل جی اللہ سونے کیا ڈرے، فرمایا جلدی جا میرے محبوب پیغمبر نو لے کے آ جاؤ۔ حضرت جبرائیل علیہ السلام آئے نے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے اٹھایا، عرض کرتے نے سونیا مینوں اللہ تعالیٰ نے بھیجے آوے، اللہ تعالیٰ دونوں سیر کروانا چاہتے نے، اللہ تعالیٰ دونوں کچھ نشانات بخانا چاہتے نے، اللہ تعالیٰ دونوں اپنی جنت جہنم بخانا چاہتے نے، اللہ تعالیٰ دونوں آسمانہ دے بلانا چاہتے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر بیان کرتے نے، حضرت جبرائیل نے مینوں نال لیا، اج مسجد حرام تو باہر آیا، حضرت جبرائیل علیہ السلام میرے نال نے اج نظرہ ماریاں، باہر ایک سواری کھڑی ہے، اس سواری دا قد گھوڑے تو چھوٹا اور گدھے تو بڑا، یعنی خچر جتنا قد اور ایدے جیسی سوار ہون لگے، اور اس سواری دا نام براق ہے۔ امام کائنات فرماتے نے حضرت جبرائیل نے جدوں مینوں آکھیا سونیا سواری تے سوار ہو جاؤ، میں سواری تے سوار ہون لگا وا، براق تے کجرا بنا، براق نے بدکنا شروع کر دیتا، براق نے حرکتاں شروع کر دیتیاں، جدوں براق نے حرکتاں شروع کی دیاں نے حضرت جبرائیل قریب آئے، اج لگام پکڑیے اور براق دے کان تو پکڑیا تے آکھیا اے براق تینوں شاید پتہ نہیں ہے آج تیرے تے کون سوار ہو رہے، براق شاید تینوں پتہ نہیں ہے یہ کتنی شان والا ہے، اے براق آج تیرے
تیرے دیو سوار ہو رہے آوے جڑا 1,26,000 پیغمبران دا سردار ہے آج تیرے دیو سوار ہو رہے آوے جڑا خاتم النبیین جدے بارے اندر مال کے قرآن فرما دے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین جنہوں اللہ نے سارے نبیان دا سردار بنایا ہے جناب محمد صلی اللہ دعا کرو اے جڑا ساڈا ساؤنڈ سسٹم دا ہے نا استاد اللہ نے صحت والی لمبی زندگی دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے نے حضرت جبرائیل نے براق نو جدو میرا تعارف کروایا براق نو جدو میرا تعارف کرایا امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے نے براق دے کب کبھی دے لرزہ تاری ہو گیا براق پسینی ہو گیا پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم براق دے سوار ہو گئے آقا فرماتے نے کتنی تیز سواری ہے جتوں تک براق دی نگاہ جاندی ہے اتوں تک براق دے قدم جاندے نے چلدیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے راستے دے اندر ایک آبادی آئی ہے اس آبادی دے اندر بہترین کھجوراں نے اس آبادی دے اندر زرخیز علاقہ وے بڑا پیارا علاقہ عرض کی دی حضرت جبرائیل نے سونے اس مقام تے 2 نفل نماز پڑھو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس مقام تے 2 نفل نماز پڑھی نماز پڑھن دے بعد پھر سوار ہو گئے آقا فرماتے نے جبرائیل کیڑی جگہ سی حضرت جبرائیل عرض کرتے نے سونےیا اس جگہ نو یسرب آکھیا جاندا ہے جدوں تانوں مکے والے ستان گے تواڈے چاچے تائے تانوں مکیوں کڈ دین گے تواڈے اپنے تواڈے خلاف ہو جان گے اے تواڈی ہجرت گاوے جتے ہجرت کر کے مدینے آؤ گے نبی پاک فرماتے نے اگے چلدیاں ایسی جگہ بھی آ گئی ایک پہاڑ دے قریب پہنچیاں حضرت جبرائیل عرض کرتے نے سونیا اس مقام تے 2 نفل نماز پڑھو نا میں اس مقام تے 2 نفل نماز پڑھی نماز پڑھ کے اگے چلیا میں پوچھیا جبرائیل کیڑی جگہ وے حضرت جبرائیل عرض کرتے نے سونیا انہوں کو تو رکھیا جاندا ہے جدی حضرت موسیٰ علیہ السلام اپنے اللہ دے نال کلام کریا کرتے سن اگے چل پیا امام کے نال فرماتے نے چلدیاں راستے دے اندر ایک آواز آئی عورت دی آواز جڑی سونے تے چاندی دے نال بھری ہوئی ہے انہیں آواز دی اے محمد صلی اللہ علیہ وسلم میری گل سننا میں دی گل نہیں سنی اگے چل پے پھر آواز دی اے محمد صلی اللہ علیہ وسلم میری گل سن ایدی آواز نہ سنی 3 مرتبہ نے آواز ماری میرے پیغمبر اگے چل دے گئے حضرت جبرائیل کہتے نے سونیا اگر تسی یہ دیوال متوجہ ہو جاندے یہ تے دنیا دی زیب و زینت اگر یہ دیوال تسی متوجہ ہو جاندے اے تہاڈی ساری امت دی دنیا دار بن جاندی دنیا ہی کردی رہ جاندی اللہ دے سامنے چکن والا کوئی نہ ہوندا تہاڈیاں تابعداریاں فرما برداریاں کام ہو جاندیاں میرے پیغمبر اگے چل پے امام کے نال فرماتے نے چلدیاں جدوں مسجد اقصی دے قریب پہنچیاں بیت المقدس دے اندر داخلہ ہویا مسجد اقصی دے قریب پہنچیاں یا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا مسجد اقصی دے دروازے تے کوئی پتھر ہے حضرت جبرائیل نے اس پتھر دے اندر سوراخ ہے اے تے نال براق نو بند دیتا اور نبی پاک نو نال لے لیا
میرے محبوب پیغمبر علیہ السلام چلتے ہیں مسجد اقصی دے اندر داخل ہو گئے. آقا فرماتے نے میں نظرہ ماریاں نے مسجد اقصی دے اندر بڑے سونے سونے جوان کھڑے نے, بڑے حسین و جمیل چہرے نظر آئے نے. جدوں میرے پیغمبر نے نظرہ ماریاں حضرت جبرائیل علیہ السلام نے ویکھیا اے سارے نبی قطاراں بنا کے کھڑے نے. جدوں سارے قطاراں بنا کے کھڑے نے میرے محبوب پیغمبر علیہ السلام بھی آ گئے. ہن جماعت دا ٹائم ہو چکے آوے ایک دوجے ول تک دے ہون گے. حضرت آدم علیہ السلام باقی نبی ویکھدے ہون گے. اج امامت جناب آدم کران گے. حضرت آدم ویکھدے ہون گے. اج امامت جناب نوح کران گے. حضرت نوح ویکھدے ہون گے. اج امامت حضرت سلیمان کران گے کیونکہ دنیا تے بادشاہی کیتی حضرت سلیمان ویکھدے نے. اج امامت میرے ابو جان حضرت داؤد علیہ السلام کران گے کیونکہ سب تو پیاری آواز جناب داؤد دی حضرت داؤد ویکھدے نے. اج امامت جناب ابراہیم کران گے جنہاں نوں اللہ نے اگ وچوں بچایا حضرت ابراہیم ویکھدے نے. اج امامت جناب اسماعیل کران گے جنہاں نوں اللہ نے چھری تھلوں بچایا حضرت اسماعیل ویکھدے نے. اج امامت جناب موسیٰ کران گے جڑے اللہ دے نال ڈائریکٹ کلام کرن والے حضرت موسیٰ ویکھدے نے. اج امامت جناب عیسیٰ کران گے جنہاں نوں اللہ نے بغیر باپ دے پیدا فرمایا ہے. سارے ایک دوجے ول ویکھ رہے نے. حضرت جبرائیل نے میرے مصطفیٰ نوں اشارہ کیتا سونیا مصلا تواڈے واسطے حاضر ہے, مصلا تواڈے واسطے حاضر ہے. میرے پیغمبر مصلے تے کھڑے ہو گئے. امام کائنات نے امامت کرائی. 1,26,000 نبی مقتدی بن گئے. جڑا اللہ نے وعدہ لیا سی نا عالم ارواح اندر وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ. جڑا اللہ تعالی نے وعدہ لیا سی نا اوے میرے نبیو میں تانوں دنیا تے بھیجنا ہے, تانوں کتاب اور حکمت اور دلائل دے کے بھیجنا ہے. اگر تہاڈی نبوت دے دوران ثم جاءکم اگر تہاڈی نبوت اور رسالت دے دوران میرے محمد آ جاون صلی اللہ علیہ وآلہ وسلم تے تسی میرے مصطفیٰ دے نال نبوت دا مقابلہ کرو گے یا تابعدار بن جاؤ گے. تے سارے نبیاں نے آکھے اللہ سونیا جدو سونا محمد آئے گا اسی نبوت دا دعویٰ نہیں کران گے, محمد دے تابعدار بن جاؤ. پھر ہر نبی آیا, ہر دور وچ آیا, ہر علاقے وچ آیا, ہر بستی شہر وچ آیا. ہر نبی دے دور اندر میرے مصطفیٰ نہ آئے. پھر رب نے سارے نبیاں دے آخر دے سونے پیغمبر نوں بھیجیا. پھر اللہ نے مسجد اقصی دے اندر پیغمبراں دیاں صفاں بنوا کے محمد نوں امام بنا کے دسیا دنیا والیو جڑا ایدا انکار کرے گا گویا رب العالمین دا انکار کرے گا. جڑا 1,26,000 پیغمبر سن اے وچ حضرت آدم تو جناب عیسیٰ تک مقتدی سن. میرے مصطفیٰ دے بعد کوئی نبی آ سکدا دے نبی پاک دے بعد کوئی نبی نہیں آ سکدا. پھر نہ ساری صفاں وچ نظراں مارنیاں بخاری پڑھی, مسلم پڑھی, ابن ماجہ, ترمذی, نسائی, ابو داؤد, مسند احمد, مشکات شریف, بڑیاں کتاباں, بڑیاں تاریخاں, سارے نبیاں دا ذکر ملدا ہے مگر مرزا احمد قادیانی دا ذکر نہیں ملدا کیونکہ یہ نبی نہیں جھوٹا دجال ہے. نبی جنہ دا یقین ہے بولو نبی نہیں. میرے محمد دے بعد قیامت تک کوئی نبی آ سکتا. آپ نے فرمایا میرے بعد 30 دجال آن کے جنہیں نبوت دا دعویٰ کریں گے. میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں فرمانیاں توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے امامت کرائی. سارے پیغمبر میرے مصطفیٰ دے مقتدی بن گئے. جدو میرے پیغمبر دی نماز مکمل پڑھائی امام کائنات نے سلام پھیریا. پھر سارے دن تعارف کرتے گئے, سارے دن ملاقاتاں ہوندیاں گئیاں. ملاقاتاں دے بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا
حضرت جبرائیل علیہ السلام میرے پیغمبر دے نال نے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے سامنے 3 برتن پیش کی دے گئے. پہلا برتن پانی والا, پانی دے آندا گیا, میرے پیغمبر نے تھوڑا پانی پیتا. پھر امام کائنات صلی اللہ علیہ وسلم دے سامنے دودھ پیش کیتا گیا, میرے پیغمبر نے راج کے دودھ پیتا, سیر ہو کے دودھ پیتا. پھر تیسرا برتن لے آندا گیا جن کے اندر شراب ہے. جدو شراب پیش کی دی گئی, میرے پیغمبر نے شراب نو پیچھے ہٹا دیتا. امام کائنات نے شراب نو پسند نہیں کیتا. میرے پیغمبر نے شراب تو نفرت کی دیئے. شراباں پین والے آؤ, شراباں دیا محفلوں اندر بیٹھن والے آؤ, نبی پاک دیا امتی کہلان والے آؤ. تیرے نبی نے شراب نو پسند نہیں کیتا, نبی پاک نے انکار کر دیتا. حضرت جبرائیل عرض کرتے نے سونیا اگر تسی شراب پی لیں گے پھر تہاڈی ساری امتی گمراہ ہو جاتی, اتنی غلط راستے دے چل پیندی. میرے پیغمبر نے شراب نہیں پیتی اور نبیاں تے ملاقات ہو گئی. امام کائنات نے حضرت جبرائیل نے نہ دیا اور آگے تے چھوڑی تے دوسری سواری تیار ہے. جدو دوسری سواری تیار ہے, میرے پیغمبر اس سواری تے سوار ہو گئے. حضرت جبرائیل علیہ السلام نال نے امام کائنات چل دیاں پہلے آسمان تے پہنچے نے. نبی پاک فرما دے نے پہلے آسمان تے دستک دی حضرت جبرائیل نے تے پوچھیا گیا کون دستک دے. حضرت جبرائیل عرض کرتے ہیں میں جبرائیل کلا آیا کہ نال بھی کوئی آیا ہے. دسیا میرے نال سنے محمد آئے نے صلی اللہ علیہ وسلم. سوال کیتا گیا آپ آئے نے یا تو لے کے آئے یا اللہ دا حکم ہے. جواب میرے سنے رب دا آرڈر آیا ہے, سنے اللہ دا حکم آیا ہے. جدو اللہ تعالیٰ دا ذکر ہویا میرے مصطفیٰ دا نام گونجیا, ایک پہلے آسمان دے دروازے کھل گئے, دوسرے آسمان تے پہنچے نا, دوسرے آسمان تے نام محمد, دوسرے آسمان تے دروازے کھل گئے, تیسرے آسمان تے پہنچے, تیسرے آسمان تے نام محمد, تیسرے آسمان تے دروازے کھل گئے, چوتھے آسمان تے پہنچے, چوتھے آسمان تے نام محمد, چوتھے آسمان تے دروازے کھل گئے, پانچویں آسمان تے پہنچے, پانچویں آسمان تے بھی نام محمد, پانچواں آسمان تے دروازے کھل گئے, چھٹے آسمان تے پہنچے, چھٹے آسمان تے بھی نام محمد, چھٹے آسمان تے دروازے کھل گئے, ساتویں آسمان تے پہنچے, ساتویں آسمان تے بھی دسیا گیا آپ آئے کہ نال کوئی آئے نے, اللہ دے حکم نہ لائے نے, جی جی رب دے حکم نہ لائے نے. کون آئے نے؟ اگر سنے محمد آئے نے صلی اللہ علیہ وسلم. ساتویں آسمان تے بھی دروازے کھل گئے. میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات نے کیا شانہ پایا, میرے پیغمبر نے کیا مقام پایا ہے. جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو, اردا کے تو آنے والے ہو, معزز مہمانو آج آدھے ہو دنیا چاند تے پہنچ گئی ہے, دنیا چاند تے آج پہنچی ہے. میرے پیغمبر 1450 سال پہلے صرف چاند تے نہیں پہنچے, سدرۃ المنتہا تے پہنچے نے. چاند تے پہنچنا کمال آخر ہے, چاند دے دنیا دار پہنچن گے, میرا محمد 7ویں آسمان تو پار پہنچے ہے. آج کڑ کڑ تارے ہس دے دروگا ہے یہ محمد رسول اللہ نو دیکھ کے نہیں مسکرا سکیا ہے, کدے ہس ہی نہیں سکتا. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ, امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آپ دیوانیاں پروانیاں توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے نے چل دیاں جمیں مالک کائنات نے قرآن مجید اندر ذکر فرمایا ہے. اللہ فرماتے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ پیار کرنے والے امام
کے نال صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالی درا ملاقات ہوئی ان سدرۃ المنتہی عندها جنت المأوى نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدو اللہ درا ملاقات ہوئی کہ دے درمیان پردے نے میں نہیں آقا صحیح بخاری دی روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماتی نے نبی پاک کو سوال کیتا گیا سونیا کیا تسی اللہ تعالی نو ویکھیا گئے آقا فرماتے نے نہیں اللہ دے نور ہے میں کیویں ویکھ سکنا وا سیدہ عائشہ صدیقہ نبی پاک دی بیوی نے سیدہ عائشہ بیان کر دیا نے جس بندے نے آکھیا کہ نبی پاک نے اللہ نو ویکھیا ہے گویا اس بندے نے سونے محمد تے جھوٹ بولیا سونے محمد تے جھوٹ کڑیا اللہ تعالی فرماتے نے سونیا حضرت جبرائیل نو نہ لے لو اے مندر ویکھو جنت دے مندر بھی ویکھو جہنم دے مندر بھی ویکھو میرے پیغمبر چل پے اے جنت دیاں وادیاں تو گزردیاں امام کائنات نے نظر ماریاں نے راستے دے اندر انج دی جگہ بھی آئی ہے جویں لکڑ نوا کوئی چیز ہوندی ہے جویں جھاڑیاں ہوندیاں نے اے جدوں بھی ایک بندہ گزردا ہے اینو جھاڑیاں دے کانٹے لگدے نے انج لگدے نے جویں سپ ڈنگ پے ماردے نے دوبارہ پھر گزاریا جاندا ہے راستے تو پھر جھاڑیاں لگدیاں نے تیسری مرتبہ پھر گزاریا جاندا ہے بار بار کوئی عذاب ہو رہی ہے میں پوچھیا جبرائیل کیڑا بدبخت ہے جواب ملیا سونیا اے او بندہ جڑا لوکاں دے راستے بند کرن والا اور کئیاں بندیاں دی زمین ہوندی ہے سڑک دے نال یا کچا راہ سڑک پہ جو گزر رہا ہوتا ہے تے او اپنے لالچ دے اپنے تمے دی طور تے او نال ٹپے مار کے وہ سڑک نو چھوٹا کر دے راستہ بند کر دے کسی دا راستہ کلوز کرنا کسی نو راستے تو روک دینا فرمایا قیامت والے دن ایسا عذاب بار بار ہوئے گا کہ جہنم دے کانٹے ہون گے جہنم دے درخت ہون گے بار بار انہاں کانٹیاں دی وچ دی گزاریا جائے گا اور بار بار انہاں کانٹیاں دے نال دے جسم نو چیر دتا جائے گا اس واسطے اپنے بھائیاں دے راستے بند کرنے ایویں نہ کھڑا آپ میری گلی چ کوئی نہ لنگے میرے بازار چ کوئی نہ لنگے پتہ ہے اس بازار وچ ایک دن تیرا جنازہ اٹھنا ہے اس چوک وچ خبردار فلانا بندہ نہ لنگے اس چوک وچ تیری 4 روپے لوکاں نے کندھا دے کے اٹھانا ہے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بیان کر دے گے اگے چلدیاں ایک اور منظر ویکھیا سونیا کیسا منظر ویکھیا ہے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک ایسا بدبخت جڑا آگ دے انگارے پہ جمع کر دے آگ دے انگارے فرشتے کے دے انگاریاں نو تو چکڑے اتنی جناب نے بندے نے انگارے جمع کر لے لے اتنا انگاریاں نو اٹھا نہیں سکتا اور جمع کر رہے ہیں اور جمع کر رہے ہیں اگلا وزن ہی نہیں اٹھا سکتا پھر اور کیوں جمع کر رہے ہیں سونیا نبی پاک فرماتے ہیں جبرائیل ایک کیڑا بدبخت بندہ ہے جدو جہنم دے اگ دے انگارے جدو اٹھاندا ہے سارا وجود جل جاندا ہے سارا وجود سڑ جاندا ہے لیکن اور انگارے اٹھا کے رکھ رہے ہیں حضرت جبرائیل جواب دیندے نے سونیا تہاڈی امت دا او بدبخت بندہ ہے جڑے تے لوکاں دے حقوق بڑے نے لوکاں دے حق بڑے نے لوکاں دے حق کھاندا رہیا لوکاں دے حق ماردا رہیا اگلے حقوق ادا نہیں ہوندے اور ظلم کر لیندا ہے اگلے گناہاں دی توبہ نہیں ہوندی تے اور گناہ کر لیندا ہے اگلی امانتاں واپس نہیں ہوندیاں تے اور امانتاں لے لیندا ہے اگلا قرض واپس نہیں ہوندا تے اور قرض لے لیندا ہے لوکاں دے بہت سارے حق دے ذمے نے لوکاں دے بہت سارے حقوق دے ذمے نے پہلے حقوق ادا نہیں کردا اور لے جانے اپنے سر اور گناہ دیا لیندا ہے اس وجہ تو نوجوانوں اگر کوئی گھر دا سربراہ ہے ایدے پتراں دا بھی ایدے تے حق ہے ایدیاں دھیاں دا بھی ایدے تے حق ہے ایدی بیوی دا
بھی یہ حق ہے، یہ بھائیاں دا بھی یہ حق ہے، یہ بہناں دا بھی یہ حق ہے، یہ ماں دا بھی یہ حق ہے، یہ باپ دا بھی یہ حق ہے، یہ ہمسایہ دا بھی یہ حق ہے، یہ بیلیاں دا بھی یہ حق ہے۔ ہر کسی دا حق ہو دی جناب نا وہ دی توقع دے مطابق ادا کرے، ہر کسی دا خیال کرے، ظلم تو ظلم نہ کرتا جائے، گناہ تو گناہ نہ کرتا جائے۔ میرے محبوب پیغمبر کے چلے نے امام کائنات نے فرمایا میں نظر ماریاں نے این کر کے لوگوں کو کھڑا کیتا جا رہے ہیں، تے بعد ایسے لوگ نے جنہاں کو کھڑا کیتا گیا انہاں دے منہ دے اندر این جناب نا فرشتے ہاتھ پا کے زباناں پاک نکال دے دے، جدو زباناں پاک نہ گئیاں جہنم دے نال چھلچیاں ہوئیاں کینچیاں، جہنم دیاں کینچیاں لے کے فرشتے لاندیاں زباناں پہ کٹ دے لے، اے زباناں پاک پاک کٹی جا رہے نے، انہاں دے جناب نہ چہرے نو پھاڑ دیتا جاوے، انہاں دیاں زباناں نو کٹ دیتا جاوے، دوسری مرتبہ پھر ٹھیک ہو جاتے نے، پھر انہاں دیاں زباناں نکالیاں جاندیاں نے، پھر فرشتے نو کٹی جا رہے نے، فرشتے انہاں دیاں زباناں کٹی جا رہے نے۔ امام کائنات فرماتے نے جب لگی اے کیڑے بدبخت لوگ نے، اے کیڑے بد نصیب لوگ نے، یہ کتنا درد والا عذاب ہے، انہاں دیاں زباناں بھی کٹیاں جا رہی نے، انہاں دے ہونٹ بھی کٹے جا رہے نے۔ نوجوانوں دل دے ہاتھ رکھ کے سن لو، میرے محبوب پیغمبر علیہ السلام فرماتے نے، آقا فرماتے نے فتنے باز باعث نے کہ لوگاں دے درمیان لڑائیاں کران والے مولوی، لوگاں دے درمیان جھگڑے کران والے مولوی، لوگاں دے درمیان فتنے پان والے مولوی، وہ آندا ہے میرا مسلک سچا، وہ آندا ہے میرا مسلک سچا، وہ آندا ہے فلاں لوگ کافر نے، وہ آندا ہے فلاں لوگ کافر نے، ایویں کافراں دے فتوے لے جانے، ایویں لوگاں دے درمیان فتنے پانے، ایویں لوگاں دے درمیان لڑائیاں کرنیاں، ایویں لوگاں دے درمیان جھگڑے کرنے تاکہ مینوں کیسا موقع مل جائے میری عزت زیادہ ہو جاوے، پنڈ دے اندر رہندیاں ہویا اپنے مقتدیاں دیاں غیبتاں کرنیاں، پنڈ دے اندر رہندیاں ہویا مقتدیاں دے درمیان لڑائیاں کرانیاں، پنڈ دے اندر رہندیاں ہویا دو برادریاں دے درمیان لڑائیاں کرانیاں، ایک بولیا کہندا سودی نہیں تھی، دوجا بولیا کہندا بابی نہیں تھی، تیجا بولیا کہندا دیوبند نہیں تھی، آپس میں اختلاف کرتے رہے۔ پہلے سوچو تے صحیح نا، سنی جس خدا نو خدا مانتے نے ایکو خدا ہے، دیوبند جس خدا نو خدا مانتے نے ایکو خدا ہے، اہل حدیث جس خدا نو خدا مانتے نے ایکو خدا ہے، سنی جس کتاب نو قرآن مانتے نے تیاں پارے والا، دیوبند جس کتاب نو قرآن مانتے نے تیاں پارے والا، اہل حدیث جس کتاب نو قرآن مانتے نے تیاں پارے والا۔ اور نوجوانوں اس میں کا پہناوا تو خدا بھی ایک ہے، کلام الہی بھی ایک ہے، سنی جنہیں ختم نبوت اعلان کر دے رہے وہ بھی سونا محمد ہے، دیوبندی جنہیں ذکر کر دے رہے وہ بھی سونا محمد ہے، اہل حدیث جنہیں تذکرہ کر دے رہے وہ بھی سونا محمد ہے، اہل سنت جنہیں دفاع کر دے رہے ابو بکر عمر عثمان و علی نے، دیوبندی جنہیں دفاع کر دے رہے ابو بکر عمر عثمان و علی نے، اہل حدیث جنہیں دفاع کر دے رہے ابو بکر عمر عثمان و علی نے۔ علماء کرام غور کرو، اپنی دکاناں چلان واسطے، اپنا نام اونچا کرنے واسطے، اپنا نام بلند کرنے واسطے، لوکاں دے اندر اپنی عزت بڑھانے واسطے مسلکاں دے درمیان نفرتاں نہ پھیلاؤ، مسلکاں دے درمیان لڑائیاں نہ کرو، مسلکاں دے درمیان جھگڑے نہ کرو، بلکہ حج کے اپنے رب کی عبادت کریا کرو، لوکاں نو توڑو نال لوکاں نو جوڑیا کرو۔ اگر لڑائیاں تے جھگڑے کراؤ گے قیامت والا دن ہوئے گا، اللہ دی جہنم ہوئے گی، تہاڈیاں زباناں ہوگیاں کینچیاں دے نال کٹ دیاں جان گیاں، بار بار ہوئی عذاب ہوندا رہے گا۔ فتنے باز باز جڑا لڑائی پوان والا مولوی جڑا جھگڑے کران والا مولوی جڑا اس دنیا دے اندر جو مرضی کر لے، میرے محمد نے فرمایا قیامت والا دن ہوئے گا فتنے باز مولوی جہنم اندر ہوئے گا۔ علماء کرام کو سوچنا چاہیے کہ دینج نہ ہوئے حل اتاک حدیث الغاشیہ وجوہ یومئذ خاشیہ عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ۔ عبادت کر کر کے قیامت والے دن بازے سے چہرے ہون گے، عبادت کر کر کے متھے تے نشان ہون گے، چہرے تے انہاں دی عبادت دے تاثرات نظر آ رہے ہون گے۔ عبادتاں کر کر کے تھک گئے
مگر بعض ایسے گندے عمل کیتے جی کی وجہ تو تسلا نارن حامیہ جی کی وجہ تو جہنم میں سٹیا جائے. امت محمدیہ کے درمیان نفرت پیدا کرنا، امت محمدیہ کو تقسیم کرنا، امت محمدیہ کے درمیان لڑائی پوانا کسی واعظ کا کام نہیں ہے. دعا کرو اللہ تعالی ایسے علماء تو سانو محفوظ رکھے جی اپنے پیڑ دی خاطر لوگوں کے درمیان لڑائیاں پواندے. اے پچھلے دنوں اندر ایک پنڈ اندر تواڈے کوٹلے دے قریب ایک پنڈ جو کینو لے کے گئے، انہاں کہا جی سنیاں دا مولوی انج کہہ گئے انج کہہ گئے انج کہہ گئے، تسی دا جواب دینا ہے. میں تقریر کی تھی اپنی جو میرا موضوع سی میں بیان کیتا، بیان کرنے دے بعد میں آپ کی گل سنو. سنیاں دے بابیاں سی ایک دوجے نوں رشتے بھی دیتے ہوئے نے، اسی ایک دوجے دے جنازے بھی پڑھنے ہاں، اسی ایک دوجے دے گھر بھی آنے جانے، اسی خوشیاں غمیاں تے اکٹھے ہونے ہاں. تانوں میں کسی نوں جواب نہیں دینا، مولوی میرے کول لے آؤ اونوں جواب دیاں گا. میں وہ نفرت پیدا کر گیا ہے تو میں نفرت واسطے تے نہیں آیا. رسول اللہ نے نفرت دا درس نہیں دیتا. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. آگے چلتے ہیں کہ دسترخوان لگاوے جدے تے پاک تے سونا کھانا بھی لگا ہے، جدے تے گندا تے غلیظ کھانا بھی لگا ہے، جدے تے مرد تے عورت نے جڑے گندا غلیظ کھانا کھا رہے نے. میں پوچھیا سائے جبرائیل ہے کون نے جڑے بہترین کھانا چھڑ کے ناپاک کھانا کھا رہے نے، بہترین پانی چھڑ کے جہنم دا ریشہ تے پی رہے نے. حضرت جبرائیل نے جواب دیتا سونے اور اے تیری امت دی مرد تے عورت نے جڑا مرد اپنی حلال بیوی نو چھڑ کے غیر ول ویکھن والا، جڑی عورت اپنے خاوند نو چھڑ کے غیر ول ویکھن والی، ایسی عورتاں تے ایسے مرد بھی ویکھے نے جڑے بہترین کھانا کھا رہے نے، جنتی میوے کھا رہے نے، کوثر دا جام پی رہے نے، جنت دے پھل کھا رہے نے. سونے اے مرد نے جڑے اپنی عورتاں دے علاوہ کسی والے نہیں سن ویکھدے، اس وجہ تو جنت دے پھل مل گئے. اے عورتاں نے جنہاں تے بڑیاں بڑیاں آزمائشاں آئیاں، بڑے بڑے فتنے آئے، بڑے بڑے شیطان نے حملے کیتے، مگر انہاں عورتاں نے اپنے خاوند دی عزت نو داغدار نہیں کیتا. جیڑیاں عورتاں اپنے خاوند دے حق نو سمجھن والیاں تے زندگی تابعداری وچ گزارن اوتھے دسترخوان لگا ہوئے گا، جنت دے پھل ہون گے اللہ انہاں نوں دے گا. حوض کوثر دا جام ہوئے گا، جگ بھر بھر پلائے جان کے. عورتاں نے جڑیاں اپنے خاوند دے علاوہ کسی غیر ول نہیں سن تکدیاں. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. جہنم دے بہت سارے واقعات نے، اگے چلنے آؤ. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ دی جنت دے اندر گئے نے، حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام نال نے چلتے ہیں میرے پیغمبر نے نظراں ماریاں. ایک محل میرے پیغمبر نو بڑا پسند آیا، ایک محل میرے نبی نو بڑا پیارا لگا. آقا فرماندے نے جبرائیل جی سونیا کیا ڈرے اے جبرائیل ایڈا سونا محل اللہ دی جنت دے اندر کی داوے. حضرت جبرائیل کہتے نے سونیا اے تواڈے یار دا محل ہے، اے تواڈے وفادار دا محل ہے. جبرائیل دا نام کی ہے سونیا جدے واسطے دعاواں کردے سو اللہم اعز الاسلام بعمر بن الخطاب. سونیا عمر بن الخطاب دا محل ہے. آقا فرماندے نے میرا دل کیتا میں عمر دے محل نو اندر جا کے ویکھا، باہروں ایڈا سونا محل اندر کنا پیارا ہوئے گا. میرے پیغمبر اس محل دے اندر گئے نے، اے جو مصطفیٰ نے قدم رکھیا امام کائنات نے نظراں ماریاں. جنت دے محل اندر حضرت عمر دی حضرت عمر دی بیوی وضو کر رہی ہے. نبی پاک نے نظراں چکائیاں واپس آ گئے. جدوں میرے پیغمبر دی حضرت عمر نال ملاقات ہوئی آقا فرماتے نے عمر میں جنت وچ تیرا محل ویکھیا، میرا دل بڑا کردا سی میں اندروں بھی ویکھا. سونیا ویکھ لینگے عمر میں گیا سا مگر اوتھے تیری بیوی وضو کر رہی سی. عمر مینوں تیری غیرت یاد آ گئی، عمر مینوں تیرا حیا یاد آ گیا. حضرت عمر دی اکھاں برس گئیاں. ساری عمر جدوں بھی یہ
کے چلے نے ایک ایسا محل جی خوشبو بڑی دور دور آ رہی ہے، جی خوشبو بڑی دور دور آ رہی ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کے نام فرماتے ہیں جبرائیل اتنی خوشبو والا محل کی ہے، جواب دے لیا سنیا اس عورت کا محل جی فرعون دی بیوی دے سر اندر کنگھی کر رہی سی، یہ ہاتھ وچوں کنگھی گر گئی، یا فرعون دی بیٹی دے سر اندر کنگھی کر رہی سی، یہ ہاتھ وچوں کنگھی گر گئی، یہ کنگھی اٹھائی آکھیا بسم اللہ، اللہ دے نام تے بسم اللہ، جدو بسم اللہ پڑھی انہیں آکھیا میرے باپ دا نام لے، آکھیا نہیں فرعون دا نام نہیں لیا، انہیں آکھیا پھر اللہ کون ہے؟ اس عورت نے آکھیا اللہ وہ ہے جڑا زمین بنانے والا، اللہ وہ ہے جڑا آسمان بنانے والا، اللہ وہ ہے جڑا مشرق تے مغرب دا مالک ہے، اللہ وہ ہے جڑا دیاں تے پتر دینے والا۔ انہیں آکھیا میرا باپ پھر آکھیا نہیں فرعون کو پتہ چل گیا بڑا مارے اپنی سختیاں کی دیا، مگر اس عورت کی زبان بھی جو ایک نکلیا اللہ احد اللہ احد۔ آخر کی تاکہ بی بی اگر تو انتباس نہیں آئے گی میں تینوں بھی جناب بناؤ اے تتے تیل اندر چھوڑ دے آگا، تیرے بچیاں بھی جلا دے آگا، تیرے بچیاں بھی جلا دے آگا۔ اس عورت نے آکھیا میں اپنے غم تو ایمان ہٹا نہیں سکتی، وہ ہوئی میرا خالق دے مالک ہے، وہ ہوئی میرا رازق دے داتا ہے، میں اپنے اللہ نو چھاڑ نہیں سکتی۔ انہیں آرڈر دیتا اپنے سپاہیاں نو آکھیا کرائے لے کے آؤ، اے جو کرائے رکھے گئے انہاں دے اندر تیل سٹیا گیا، یہ تھلے آگ جلا دی گئی ہے، جب یہ تیل آواز دے لگیا اے پتہ دینا جب کی آگ دے رکھ رہے ہیں گرم ہو جائے تیرے بچوں آواز آتی ہے، جب جناب تیل آواز دے لگیا وہ سورت کو بلایا دو بچے نے ایک نال ایک دن پیتا بچہ، جب دونوں بچیاں نو بلایا آخیا نہیں بی بی اپنے اللہ نو چھڑ کے میں نو مان لا، آخیا نہیں میں اپنے رب نو چھڑ نہیں سکتی، میں اپنے اللہ دے علاوہ کسی اور کو خالق مالک نہیں مان سکتی۔ اور میری ماں میری بہنوں در در کے دکے کھان والی ہو، در در کے سجدے کرنے والی ہو، در در کے منتا منن والی ہو، در در تو منگن والی ہے، در در تو چھکن والی ہو، اے بھی دیکھ عورت ہے نا، اے بھی دیکھ عورت ہے نا، آخرہ کچھ بھی ہو جائے میں اپنے اللہ نو نہیں چھڑ سکتی۔ انہاں پکڑیا سپاہیاں نے یہ نال دے بچے نو چوک کے سکرائے اندر چھوڑ دیتا، ماما بالو پتر دے قدم وچ کانٹا چوب جائے، ماں تو برداشت نہیں ہوندا، پتر نو رات بخار ہو جائے، ماں کہندی شالا چھتی دے چل جائے میں چھتی ڈاکٹر صاحب کو لے جاواں، اس ماں کا کیسا جگر ہے، اس ماں کا کیسا حوصلہ ہے، اس ماں دے پتر نو دیا نظراں دے سامنے اس کڑائے اندر سٹ دیتا گیا ہے، جو پتر نو کڑائے اندر سٹیا گوشت علیحدہ ہو گیا، ہڈیاں علیحدہ ہو گئیاں سکیٹاں دے اندر، تے بی بی دیا کھجاں چھوا گئے، آکھیا ہن اللہ نو چھڑ دے، فرمایا نہیں میں اپنے اللہ نو نہیں چھڑ سکتی، میں اپنے مالک نو نہیں چھڑ سکتی، میں اپنے خالق نو نہیں چھڑ سکتی۔ ایتے پیر والا بچہ گے انہاں سپاہیاں نو حکم ہویا ایتے پیر والا بچہ بھی کڑائے اندر سٹ دے وہ، انہاں بچہ کھویا ماما والے جان دے ہونا، تو پیر والے بچے نو کیڑا پتہ ہوندا ہے، ایتے پیر والا بچہ پکڑیا اینو بھی کڑائے اندر سٹ دیتا، اس بچے دی ہڈیاں لگ ایدا گوشت لگ ہو گیا، تے ماں دی اکھاں چوں آنسو
اللہ اکبر. اسلام دی خاطر کوئی تکلیف سب ہوتی سی, تھوڑی جی پریشانی آ جاتے ہیں تو سانو اسلام نے دیتا کی. ہائے جس عورت نے صبر کیتا ہے پھر رب نے جنت میں چودہ محل بنا. ہائے اللہ نے قرآن چودہ ذکر کر دیتا ہے. جدو میخاں لگ گئی نا پیریں ہاتھیں بھی میخاں لگ گئی, ایک بھاری پتھر لیا تھا, آخے دینا تیرا چہرہ مسمار کر دینا ہے, ختم کر دینا ہے. یا کہہ کہ اللہ وہ نہیں فرعون اللہ ہے. وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَانَ الَّتِي أَحْصَنَتْ فَرْجَهَا فَنَفَخْنَا فِيهِ مِنْ رُوحِنَا. سجدہ مریم وہ دعا کر دیا نے, بڑی بڑی دعا آج تک کسی عورت نے یہ دعا نہیں کی. اللہ جنت وچ مینوں اپنا گھر دے, اپنے نیڑے نیڑے میرا محل بنا. جیاں نے یا اللہ جنت دے, جنت دے دے. بیبیاں دی یا اللہ جنت بعد وچ پہلے اپنا گھر دے. تے اللہ نے کی کیتا, انج پردے ہٹا دیتے. پردے ہٹا کے آخیا مینوں منن والی حوصلہ رکھ, میں رب نے تینوں اے مقام دیتا ہے. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ دی جنت دی سیر کر رہے نے. میرے پیغمبر چلتے ہیں امام کائنات اور قدمہ بھی ہٹی آواز آئی ہے. سونے مصطفیٰ فرماتے نے جبرائیل جی اللہ سونے کی آرڈر جی, سونے مصطفیٰ جی کی آرڈر. آقا فرماتے نے جبرائیل کون اے جڑا میرے اگے اگے جا رہے ہیں, حالانکہ میں اقصا دے اندر سا. حضرت آدم بھی میرے پیچھے سن, حضرت نوح بھی میرے پیچھے سن, حضرت موسیٰ بھی میرے پیچھے سن, حضرت عیسیٰ بھی میرے پیچھے سن, حضرت سلیمان بھی میرے پیچھے سن, حضرت یعقوب بھی میرے پیچھے سن, حضرت ایوب بھی میرے پیچھے سن, حضرت یوسف بھی میرے پیچھے سن, حضرت یونس بھی میرے پیچھے سن. 1,40,000 نبی پیچھے سن. اے رب دی جنت وچ میرے اگے کون چل رہے ہیں؟ حضرت جبرائیل جواب دے نے سونے اللہ دی جنت کے اندر تہاڈے اگے کوئی نہیں چل سکدا. اینا کسی نو شان ہی نہیں ملیا, اینا کسی نو مقام ہی نہیں ملیا. آقا فرماتے ہیں جبرائیل میرے قدمہ دی آواز کا دیے جواب ملیا سونے اے تہاڈا کالے رنگ دا بلال, اے تہاڈا یار بلال جدے سینے تے پتھر رکھیا گیا پھر بھی نہیں ڈولیا, جدو اگ دے انگاریاں تے لٹایا پھر بھی نہیں ڈولیا, جدو مکے دے بازاراں اندر گھسیٹیا پھر بھی نہیں ڈولیا, جدو چہرے تے تماچے مارے تے پھر بھی نہیں ڈولیا, جدو پتھر مارے گئے تے پھر بھی نہیں ڈولیا. اے تہاڈا یار بلال اللہ نو دی ٹور دی پسند, اللہ نو دا چلنا ایڈا پسند. بلال چلدا مکے دے بازاراں اندر, رب نے بلال دے قدماں دی چاپ نو اپنی جنت دا ساز بنایا ہے. جنت دی سیر محبوب نے کی تھی. میرے پیغمبر واپس آ گئے, راستے اندر جاتے ہیں 50 نمازیں پیا. حضرت موسیٰ لکھا سلام و نبی موسیٰ تے, کہہ دیو لکھا سلام و نبی موسیٰ تے. جنہاں نے آکھیا سویا کنیاں نمازاں لے کے جا رہے ہو؟ 50. انہی نے کوئی نہیں پڑھی, کٹ کرا لو, میں نج گزر کے آیا ہوں. میری امت دے رب دیاں مہربانی بڑیاں سن. من سلوا نازل ہوندا سی, روٹیاں پکاڑیاں نہیں سن پیندیاں, دن نہیں سن پڑھدے. نبی پاک جاندے رہے آندے رہے, حضرت 5 رہ گئیاں. آکھیا سونے ایک چکر ہور لاؤ, فرمایا ہن مجھے شرم آئی. ہائے ہائے محبوب آ گئے. راستے چ نبی پاک نے ویکھیا قریش والیاں دا قافلہ آ رہا ہے. اوتھے ایک قافلہ بیٹھا سی. نبی پاک نے انہاں دے ایک کڑے وچوں بڑے کسی برتن وچ پانی لیا اور آپ نے پیتا, اگے سفر شروع کیتا. ایک اور نبی پاک نے دیکھیا محبوب دی سواری نو ویکھ کے اٹھ دوڑیا, وہ بچ گیا, او دا پیر ٹوٹ گیا, لت ٹوٹ گئی. ایک اور نبی پاک نے ویکھیا انہاں دے اٹھاں دے وچ مکے والیاں دے اٹھ آ رہے سن شام تجارت تو واپس. ایک اٹھ آ رہا ہے, اس اٹھ دے جڑے کچاوے نے انہاں دا کلر اور او دے اوتے جڑے
توڑے بھرے نے، انہاں دا کلر بلیک ہے. نبی پاک جدوں مکے آئے آپ نے صبح بیت اللہ وچ بیٹھ کے پریشان نے، ہن میں کینوں آکھاں گا میں بیت المقدس وچوں راتوں رات ہو آیا، کون منے گا؟ خدا دا کرنا ہے جو ابو جہل آ گیا، اب کئی شرارتی ہونا ہے، میں کوڑ آ کر سنا کے نوی کہانی سنا لے. ابو جہل آیا، وہ آ کے نال بیٹھ گئے، انہیں آگیا آج کوئی نوی گل نہیں سوچ رہے ہیں، کوئی نواں مسئلہ ہے جو سنا دے. نبی پاک فرماتے ہیں ہاں ہے، کی ہے؟ آپ فرماتے ہیں میں راتوں رات مسجد اقصیٰ وچ ہو گیا. انہیں آگیا ایک گل اپنی قوم دے سامنے کرو گے؟ فرمایا کرا. قوم آ گئی، آپ نے فرمایا میں راتوں رات بیت المقدس مسجد اقصیٰ وچ ہو کے آیا. تے حدیث اندر آندا ہے کئی لوگ اپنے سر تے ہاتھ رکھ کے نے دوویں ہاتھوں نال یہ کیڑی گل ہو، ایک ہی گل کر دیتی محمد رسول اللہ نے صلی اللہ علیہ وسلم. پھر پوچھا گیا نبی پاک نے دسو گا جے مسجد وچ ہو کے آئے ہو، اس دور وچ 40 دن لگدے سن مسجد اقصیٰ جان نوں، تے راتوں رات دسو مسجد اقصیٰ دیاں الماریاں کنیاں نے، روشن دان کنے دے، دروازے کنے نے؟ نبی پاک اٹھے پورے گن گئے سن، نبی پاک نے دروازے گنے ہی نہیں. فرمایا جب انہوں نے سوال کیتا اللہ نے مسجد اقصیٰ میرے سامنے کر دی. انہاں پوچھا دروازے کنے نے؟ میں نظر ماری گن کے آکھیا ہی نہیں. انہاں آکھیا الماریاں کنے نے؟ میں دس دیتا. آپ نے فرمایا کوئی اور نشانی بھی جے قافلہ فلاں جگہ تے ویکھیا ہے، کل فلاں ٹائم فلاں مقام تے پہنچے گا. انہاں آکھیا باقی گلاں تے سچیاں نکلیاں نے، یہ ویکھیے جدوں اوتھے گئے ویکھیا اسی ٹائم دوسرے دن اثر دے ٹائم وہ قافلہ اسی مقام تے پہنچیا. نبی پاک نے دسیا سی کہ ایک انہاں دا اٹھ بد گیا ہے اور اس اٹھ دی لت ٹوٹ گئی ہے. جدوں انہاں نے پوچھا قافلے والے ہو تواڈے کسی اٹھ نوں کوئی نقصان ہویا ہے؟ انہاں کہا جی بالکل ہویا، رات ایک اٹھ ڈر گیا سی، ڈر تا ماریا جے دسیا او دی لت ٹوٹ گئی ہے. جدوں ساریاں نشانیاں پوریاں ہو گئیاں تے اودوں ابو جہل نے اور باقی لوگاں نے انہاں نے آکھیا یہ گل نہیں بننی، یہ گل ابو بکر کو پوچھنے آ جڑا دا خاص الخاص ہے. حضرت صدیق نو بلایا، اب تیرا نبی آکھدا میں راتوں رات اقصیٰ ہو کے آیا. حضرت صدیق فرماندے نے میرا نبی کہہ رہے ہیں میرے مصطفیٰ دے رکھل میں راتوں رات 7 آسماناں دی سیر کر کے آیا. ابو بکر یہ بھی منن نو تیار. حالانکہ نبی پاک یہ کوئی گل نہیں کیتی سی. آپ فرماتے نے جڑا رب کے کپالے وچ جبرائیل نو زمین تے بھیج سکدا ہے او میرے مصطفیٰ نو جنت دی سیر بھی کروا سکدا ہے. بس او دے بعد ابو بکر صدیق ہو گیا. ابو بکر